تعارف دا مطلب یہ ہوتا ہے میں لوگوں دسنا کہ حافظ یوسف صاحب میرے دوست نے، گل ختم ہو جائے گی، پورا پروٹوکول نہیں بنے گا، اگلے بندے دے ذہن چ کوئی آوے گا کوئی نہیں آوے گا۔ جدو میں پورا دساں گا او حافظ صاحب جڑے پرانے شہر بلال مسجد دے امام نے، مدرسہ بھی بنایا نے، قاری منیر صاحب دے شاگرد نے، حافظ محمد یوسف صاحب نقشبندی او میرے دوست نے، تے بندیاں نوں پتہ لگ جائے دا بجن دے نال یاری ہے، او بھی بندہ چنگا ہے، جڑا کام کردا ہے او بھی چنگا ہی کردا ہے۔ میں جس صحابی تو حدیث سنینی ہو، صحابی دا تعارف ہے، انہاں دا نام ہے حضرت سلمہ بن اکوا رضی اللہ تعالی عنہ۔ اور سلمہ بن اکوا حضور دے او یار نے جیڑے تیز رفتار یمنی گھوڑے نو دوڑ دے ہویا پچھوں پوشل تو پھد کے کھلار چھڑ دے آئے۔ تقریر ہو گئی ہے۔ تیز رفتار یمنی گھوڑا دوڑدا سی تے میرے نبی دا یار پچھو بھج کے تے پھد کے کھلار چھڑدا سی تے گھوڑے نہ دے آئے۔ اوہ سجنا نسنی تے کنا اور نہ کولو نس جا، محمد دا شیر نہ نسن دیندا ہے نہ جان دیندا ہے۔ او حضرت سلمہ بن اکوا مسجد نبوی چونا تے مسجد نبوی دے ایک ستون دے نال نماز پڑھنی تے صحابہ کرام نے عرض کیتی سونیا تواڈی ایتھے ہی ہوندی ہے، بندے پہلے صف وچ پڑھدے نے، امام دے پیچھے پڑھدے نے، سجے پڑھدے نے، کھبے پڑھدے نے، تسی آ تریجی صف وچ ایک مونے او ستون ہے اون دے نال آ کے پڑھن لگ پیندے ہو، خیر تے ہے۔ تے حضرت سلمہ بن اکوا نے فرمایا سونیا تین نہیں پتا میں عقل نال فیصلے نہیں کردا، میں جدوں بھی فیصلہ کرنا عشق نال ہی کرنا۔ انہاں کہا با ایتے عشق کیڑا ہے، بترا دو صفحہ چھڑ کے پیچھے نیتی کھڑے ہو، ایتے عشق کیڑا ہے؟ آپ نے فرمایا میں بڑی واری ویکھیا ہے میرا نبی ایتھے ہی نماز پڑھدا، میرا بھی دل کردا ہے میں بھی ایتھے ہی رب دی نماز ادا کرن والا بن جاواں۔ او حضرت سلمہ بن اکوا آپ دے بھائی سن حضرت عامر بن اکوا جہاد تے گئے جنگ لڑن واسطے۔ ایک درہ سی تے درہ ان دے وچوں کلے ہی بندہ گزر سکدا سی، ہور نہ کوئی بندہ گزر سکدا، کلے گزرنا تے 40,000 فوج دی تعداد مسلماناں دی جنہاں رومیاں نال لڑنا ہے۔ حضرت عامر بن اکوا قدری جوشیلے آئے، اجویں سی لنگر لین تے نہیں ترک کردے، حضور دے یار دین دسنے چنج ترک کردے آئے۔ آپ ساریاں تو اگے اگے ساریاں تو اگے اگے جدو اس درے کولو گزرن لگے تے یہودیاں تیر ماریا تے آپ سرکار شہید ہو گئے۔ سارے لشکر والیاں حضرت سلمہ بن اکوا نو آکھیا سونیا بھائی دی لاش لے آ اونوں دفلا لینے آ پھر نکل جان گے پھر چلے جان گے۔ تے حضرت سلمہ بن اکوا نے فرمایا او سجنا برا دی لاش نہیں ویکھی دی، آمنہ دے لال دا حکم ویکھی دے۔ برا کیڑے دینے نے اچھی سبحان اللہ تے آکھو سبحان۔ ایک پچھلے ناراض نے اللہ دے بندے کیوں ہے بار بار تو پنجابی جیا کدا آکھو سبحان اللہ۔ تے ایڈی دلی اجے حکومت بھی نہیں ہوئی بہو اندے تے پابندی لا چھڑے انہاں تے صرف اجے اجازت دیتی با شراب دی ایک بوتل رکھ لو، تھوڑی جی چرس ہوے تے کچھ نہیں ہوندا۔ حکومت دا جی اے خیال ہی نہیں ہونا رہا، خیال آ گیا تو تواڈے تے حکومت بھی مہربانی کرے گی تاں ہی تبدیلی ہونی ہے۔ تبدیلی ہون تو پہلو پہلو تے آکھ لو سبحان اللہ۔ جی کمال ہو گئے، حضور دا دین ایڈا سستا نہیں، ایڈا ایویں بے لوڑا جا نہیں، بایا ستا رہا کنن کھرکدا رہا تے نعرہ ماریا ٹر گیا۔ جنہ ایک جوش چھاپر کھون تے لائیدا ہے اینا حضور دے دین واسطے ہوندا تے سجنا مسیتاں دے سپیکر لانے ہی کوئی نہ ہے۔ میرے نبی دا یار بائی دا لاش آگے پیا ہے تے 40,000 بندے اتوں گزرنے تے صحابہ فرمایا بائی دا لاش لے آ تے دفنا کے نکل جائیں گے۔ فرمایا بائی دی لاش بعد چا لیں گا جے گھوڑیاں دیا سما تو بچ گئی، اگر میں بائی دفنیدہ رواں کدائیں حضور دے حکم اچ تاخیر نہ ہو جاوے۔ عشق دی ہے نا، پیار دی ہے، محبت ہے تو مڑ عشق اے نہیں ویندا بس سردی ہے گرمی ہے نال دے کی آکھن گے آکھو تے ممی باہو سلطان دی زبانی سمجھا لواں۔ تائیں تے پیر باہو شور کوٹ دا شہزادہ سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماؤندے نے عشق دی گل ہے اول جیڑا
عقلوں دورے ہٹاوے قاضی چھوڑ قضائی جاوے جدوں عشق تماچا لاوے لوگ یانے متی دے ول پر عاشق بولنا پاوے مڑن میرا کامل باہو جنوں سونا آپ بلاوے زندہ باد زندہ باد یا حضور نال عاشقی دے دعوے چھڑ دئیے نہ عاشق کدی پاڑے تو ڈر دے نہ کسے غیر تو ڈر دے میرے نبی دا یار حضرت جاریہ بن ظفر رضی اللہ تعالیٰ عنہ 6 سالہ بچہ کافراں پیراں تھلے دیر کے مار چھڑے بچے دیاں پیراں تھلے دے کے آندراں کھڑ چھڑیاں نے تے کافراں حضور دے یار نو فرمایا اوے سجنا حضور دا بوا چھڑ دے نہیں تے تینوں وی جانوں مار دیاں گے ساڈے ورگا عاشق ہوندا اونجی بے ہوش ہو کے ڈگ جاندا پہلو ہی پارٹی بدل کے نس جاندا اوے میرا بال نہ ماریا جے اکھاں دے سامنے بچہ کوہا کے فرما جائے اوے ظالمو ایک بچے دی گل کر دے جو اگر 1000 بھی اللہ دے وے میں محمد دی جتی تو وار چھوڑا ایتے ایک میرا لال ہے اگر اللہ 1000 بھی دے وے ایک ایک کر کے حضور دے نہ لیل تو وار چھوڑا اے صحابہ کرام دا پیار سی صحابہ کرام دا عشق او حضرت سلمہ بن اقوا حضور دے دین تو پیچھا نہیں ہوئے بھائی دی لاش تو گھوڑے لگتے رہے گھوڑے گزرتے رہے لیکن حضور سرکار دے حکم وچ تاخیر نہیں کیتی لوگاں نو فرمایا سجنا دسو تے صحیح میں بھائی بچاواں یا حضور دا پیار بچاواں میں بھرا ساواں یا حضور دے دین اللہ ویکھاں تے انہاں دے پیارے ہی فیصلہ کیتا ہے او ساری کائنات بھی رس جاوے لیکن خیال کرنا شالا آمینہ دلال ناراض نہ ہو جاوے حضور دے پیار والے بنیے حضور نال محبت کرن والے بنیے او حضرت سلمہ بن اقوا فرماؤندے نے آپ سرکار حدیث فرما کردے نے قال
بعينين هاتين لنورا كله بل نورا من نور الله. میرے نبی دا یار حضرت سلمہ بن اکوا فرماؤں ہے اور میں حضور نو ویکھیا ہے اینا دو اکھاں نال حضور نو ویکھیا ہے رائیت رسول اللہ کی صلی اللہ تعالی علیہ وسلم بعینینی ہاتینی سر دیاں اکھاں نال جدو ویکھیا ہے سرا حضور دا ویکھیا وے تے جنہ میرے نبی سرکار نو ویکھیا وے او پھر غیراں نہیں جاندے انہاں دیاں زباناں ہمیشہ یہی گل کردیاں نے اب میری نگاہوں میں ججتا نہیں کوئی اب میری نگاہوں میں ججتا نہیں کوئی جیسے میرے سرکار ہے ایسا نہیں کوئی جیسے میرے سرکار ہے ایسا. چلو بابے نے نہ تے من لینے نہیں ہوندی انہاں دا انہاں نوں کوئی شے وی دسی تے اندر ہن میں نہیں ہوندی پہلے عمرہ کیڑا کاری باستا ہے. چلو اج انہاں اردو آندی ہے تو تے کم از کم پڑھ لو کہ پنجابی چ دا ترجمہ سناواں ذوق نال سبحان اللہ. آپ سرکار نے حضور اللہ ویکھیا ہے فرمایا میں دعا کھنال جدو حضور اللہ ویکھیا ہے تے کائنات والے بندیاں پوچھیا سجنا دس تے صحیح حضور دا چہرہ کیویں دا ہے حضور دی شکل مبارک کیویں دی ہے حضور دا چہرہ انور کیویں دا ہے تے حضرت سلمہ بن اکوا نے جو گل کیتی پیر مہر علی شاہ تاجدار گولڑا اوندا پنجابی چ ترجمہ کردے نے تیبہ ول موایا او ایک سونا تو لگنا دوجا پھیرے وی تو آیا او ایک سونا. میرے نبی دا یار حضرت زید بن حارثہ وکدا وکاوندا مکے آئے حضور دی زوجہ محترمہ حضرت خدیجہ الکبریٰ کھڑا جائے حضور سرکار نو نکاح تو بعد حضرت زید تحفہ دے چھڑیا میرے نبی نے پتر بنا لیا وے فرمایا اج تو بعد زید نو کوئی لا وارث نہ سمجھے میں اندی باپ دی طرح ہاں پچھلے مالکاں نوں پتہ لگا پیو نوں پتہ لگا چاچے نوں پتہ لگا ساڈا پتر تے مدینے ہوندا ہے حضور سرکار کول ہوندا ہے مسلماناں دے نبی کول ہوندا ہے قافلہ چلدا چلدا حضور کول آ جاؤ انہاں آکھیا سونیا صادق بھی مشہور ہے امین بھی مشہور ہے سخی بھی مشہور ہے ساڈا بیٹا سانو واپس کر دے حضور نے فرمایا میں زید نو بلانا اندے کولوں پوچھ لیا جے انہاں تواڈے نال جانے یا آمینہ دے نال جانے. پیو سکا آیا ہے تے چاچا سکا آیا ہے انہاں کہا ساڈا چھوڑ ساڈے نال گلو جڑے پیسے لینے نے وکدا وکاوندا ہے تے اسی دینے ہاں. حضور نے فرمایا میں کوئی انکاری کرنا اون دے کول پوچھو جانا سی کہ کوئی نہ فخر بھائی تسی بھی آکھ لو سبحان اللہ.
نہیں دب کے آخ لو نا بھائی میرے نبی سرکار دے یار زید بن حارثہ حاضر ہوئے ابا آندا چل ساڈے نال واپس چلیے باپ دا رشتہ بڑیا لے شالا پیو پیو ہوے ذوق نال آکھو سبحان اللہ شالا ابا ابا ہوے ابا بھی بے غیرت نہ ہوے ابا ابا ہوے پتر حسین بن دے ابا ابا ہوے پتر نبی سرکار دے دین دا خادم بن دے ابا دا بڑا رشتہ ہوندا ہے نال چاچا بھی آ جائے جیڑی گل ابا نہیں مندا ہوندا عموماً چاچیاں آ کے بھتیجے منا لیندے نے فرمایا پترا چل واپس چلیے او بچہ زید بن حارثہ پیو نو آندا ہے ابا ڈیر پیارے بڑے سالاں بعد ملے ہیں لیکن تیرے نال ساڈا جان تے دل نہیں کردا باپ دیاں چیخاں نکل گئیاں پترا خیر تے ہے وے اسی تینوں پالا نالے اسی تینوں جمن والے ساڈے نال کیوں نہیں جاندا حضرت زید نے فرمایا ابا بڑا ہی پیار تیرے کولوں ملیا ہے لیکن جیڑا سواد حضور نو ویکھیا جاندا ہے کائنات وچ کدی نہیں لب سکدا ابا تیرے نال بڑا رشتہ ہے میں ابا تیرے نال نہیں جانا سائیں حضور دے دین واسطے پیو چھڑ دیندے نے ساتوں پارٹی نہیں چھٹدی گج کے آکھو سبحان اللہ میرا دل سیدھی سیدھی تقریر ہو جائے تو تسی سیدھی سیدھی ہو کے آکھو سبحان اللہ جنہاں دی یاری حضور نال ہوے جنہاں نال لو لگی ہوے انہاں نو ویکھیا تے حج ہو جاندے تاہی تے پیر باہو شور کوٹ دا شہزادہ اج تے محرم وچ 5 ٹائم پھری کے جاندے نے لگدا ہے اگے 11 مہینے بابا اور ایک ڈرائیور 2 کنڈکٹر تے پنڈ دی ساریاں بیبیاں مڑ پیکسن اولاد نا فرمان ہے وہ جیڑی کعبے وچ نہیں بول سکتی وہ باہو سلطان تو گجرے لیا سکتی ہے انج دربانا تے جانا چاہیے دلاں دا میل دور ہوندا ہے انج تے ہور میل چڑھدا ہے جنہ شہر دے 6 چکر لینے ہون اونا باہو سلطان کیڑا سکون نال جانا ہے تے اللہ حکم دیتا ہے کعبے وچ اچا نہ بولی صفا مروا تے اچا نہ بولی اچا نہ بولیا جے عورت ایڈی حیادار ہوے وال ننگا ہو جاوے حیا تو سورج طلوع نہیں ہوتا عورت حیا والی ہوے جیڑا اندے شکم وچوں بچہ جم دے لے دے تے قرآن پڑھ چھڑ دے ساڈے چورن جوڑن والے اس تو نہیں پڑھنا ہوندا بہوں دی ماں پڑھو دمی ٹی وی ویکھ کڑی ہوندی ہے اگے چور روندے ہیں نا تے ماواں لوریاں دیندیاں آئیاں ہوں پیو نہ کوئی فلم تین لا دے نہیں تے کارٹون چلا دے مولوی صاحب ایک تویز دیا جائے میں کیا خیر دے میں کیا کی گل ہے پتر آکھے نہیں لگدا میں کیا جنہاں نو جھلیے سٹ کے سارا دن بازار گھومیے آکھے نہیں لگدے آکھے او پتر لگدے نے جنہاں دیاں ماواں آکھیا ہوے او پتر فرید نماز پڑھیا کر جیڑا بندہ نماز پڑھدا ہے اللہ شکر دیاں پڑیاں عطا کر چھڑدا ہے جنہ پیٹر تلا کے آپ باہر نکل جانا ہوئے وہ تابے دار جمدی ذوق نال کو سبحان اللہ میں ایک گل اور سنا دینا عموماً پنڈاں وچ ٹھیک لاتے تہاڈا ساڈا بڑا ہی پیار ہے نہ تہاڈا ساڈے نال مقتدیاں والا پیار ہے تے نہ ساڈا تہاڈے نال مولویاں والا پیار ہے
تسی ساڈے بھائی ہو، ساڈے والدین دی جگہ تے ہو، ساڈے سجن ہو، بیلی ہو، دوست ہو، مالک تانوں عزت عطا فرمایا، سانو تسی بڑی عزت دیندے ہو، اللہ تانوں کسے کمینے دا محتاج نہ کرے، تسی حضور دے غلام ہو تے حضور دے دین واسطے بڑا کم کردے ہو۔ میں اتلے لیول دی گل پیا کرنا، مولویاں دی تنخواہ ہوندی ہے 7,000 8,000، ڈھیر کوئی بندہ ہلا چکرے نہ تو اس مولوی 10,000 دیندے نے، ان مڑ 6-7 ٹائم مسیتی آنا پاؤندا ہے، 5 ٹائم تے نہیں۔ ایک ٹائم موٹر بند کرنا آنا ہوندا ہے، ایک ٹائم صفا چین آنا ہوندا ہے۔ یہ سمجھتے ہیں کہ مولوی نہیں ساڈا امام نہیں، یہ ساڈا خادم ہے۔ تے جتھے مولوی دی مہینے دی تنخواہ 8,000 ہوے تے میراسی کنجر دے گاؤن والے دے 3 منٹاں چ 50,000 بن جائے، اتوں میراسی تے پیدا ہو سکتا ہے، بابا فرید نہیں پیدا ہو سکتا۔ بہرحال خیال کر جاؤ، حضور دے دین لا جاؤ، حضور سرکار دے اسلام لا جاؤ۔ میرے نبی دا یار زید بن حارثہ انہاں آکھیا جھلا پیو نوں چھڈدا پیا وے، چاچا چھڈی کھڑوتے، وجہ کی ہے؟ حضرت زید بن حارثہ نے فرمایا اوے کمال کر دیو، کعبے تو دور لئی جاندے ہو، میں تے جنی واری حضور نو ویلا اونی واری ساڈا حج ہو جاوے۔ جنہاں نوں حضور نال پیار ہوے او مڑ باپاں دا رشتہ نہیں ویندے، ماواں دا رشتہ نہیں ویندے۔ ایتھے تے ایڈے ایڈے عاشق نے، صدیق اکبر ورگے جنہ پیو دے چہرے تے تھپڑ ماریا تو حضور نو آ کے دسیا ابا میرے نے اج تواڈے خلاف کوئی گل کیتی ہے تے میں تھپڑ ماریا ہے۔ حضور نے فرمایا سجنا پیون ماری دا تے نہیں نا، تے عرض کیتی والذی نفسی بیدی، اس رب دی قسم ہے جن دے قبضہ قدرت وچ میری جان ہے، اگر میرے کول تلوار ہوندی تے میں پیو دا سر لا چھڑدا، مینوں ابا عزیز نہیں مینوں عزیز آمنہ دا لا لے۔ انک تے تڑپ ہوے نا، جنہ حضور نو ویکھیا ہے فرمایا میں تو اکھاں نال ویکھیا وے۔ سجنا دس دے صحیح تو حضور نو ویکھیا ہے، حضور دی شان کی ہے؟ فرمایا کانا نورن کلہ، میرا نبی سارے دا سارا ہی نور ہے۔ جنہ دا عقیدہ ہے ساڈا نبی نور ہے، او بولو دوجے منہ تے ہاتھ رکھ لو، پتہ لگ جائے اپنا کیڑا بیگانہ کیڑا ہے۔ سبحان اللہ، نور بشر دے جھگڑے ہی ختم ہو گئے۔ جدوں نبی دا صحابی پیاندا ہے کان نورن کلہ، میرے نبی دا یار پیاندا ہے اے جھگڑے نہ کریا جے، ساڈا نبی سارے دا سارا ہی نور ہے، بل نور من نور اللہ، بلکہ نور بھی عام نہیں، او نور جدا اللہ دے نور نال تعلق بن جاوے۔ او نور نہیں کوئی عام نور نہیں، بل نور من نور اللہ من رآہ، تے پھر اگلی گل میں گفتگو مکاواں، من رآہ بدیعا، تے میرا نبی اج دے من رآہ بدیعا ہابہ، جیڑا حضور نو ایک واری ویندا ہے مڑ دیوانہ نہیں ہو جاندا ہے۔ میرے نبی دے یار حضرت ابو ہریرہ آپ مسلمان ہو گئے تے آپ دی والدہ اجے مسلمان نہیں ہوئی، آپ گھر آئے تے ماں کیا پترا یا میں چھڑ دے یا حضور نو چھڑ دے، تے ابو ہریرہ فرمایا تو چھوٹ سکنی ہے، حضور دبوا نہیں چھڑنا۔ انک تے تڑپ ہوے نا، انک تے پیار ہوے نا، بس یہ صرف غیر ہی نہیں چھڑ سکتے، وہ ماں واری کھڑوتا ہے۔ حضور سرکار دی بارگاہ حاضر ہو گئے، عرض کیتی سونیا اما کافر میں مسلمان آپ دے خلاف بولے، میں تکلیف محسوس ہوتی ہے،
دعا چا فرماو اما بھی ایدے ہی آ جاوے سونیا تیری دعا ہوے کون ٹال سکدے تیرے لب ہلن دی دیر رب کائنات بدل چھڑے گا تیرے لب ہلن دی دیر کائنات بدل جاوے گی حضور نے ہاتھ اٹھائے نے ابو ہریرہ دوڑ لا دیتی لوگاں پوچھیا ابو ہریرہ معمول نالوں تیز توڑدا پیا میں وجہ کی ہے کیوں لسدا جانے عرض کیتی سجڑا ہو نبی دعا فرمائیے اج میں دوڑ دا اس واسطے پیا اج ویکھاں گا گھر میں پیڑ جانا یا حضور دی دعا جاوے گی تے کچھ وچ منافق بھی ہوندے نے انہاں کہہ لے جناب حضور نے دعا کیتی ہے تے کمال ہے بہویں قبول ہوگی تو باویں مٹھا مٹھا بھی لگا جا حضور دی دعا نہیں قبول ہوندی اسی اگے ازما کے ویکھیا ہے تے میرے نبی دا یار حضرت ابو ہریرہ آپ سرکار فرماندے نے رتی لال کھجورو سی او جڑی گل تو کیتی او پوری ضرور سی او جڑی گل تو کیتی او پوری اور رجوی دا گواہ میں دل صاحب کو وبا گواہ وبا ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى وجڑی گل تو کیتی بالکل ایک بار سادہ بالکل اصل متبا دیتے ہیں کون سان سمجھتے نہیں لو جڑا وابی ہے وہ تو نہ پڑھے تو جڑا پکا تھتا نسلی سنی ہے ہاں جی میں ہوں اپنا پنڈ ہے تو ڈر خطرہ کہڑا ہے باہر کوئی نہیں ڈر آتا جس میں ڈر کرتا جو حضور نال لائیں ڈر کر دے یہ تو مڑ ساڈا گھر ہے جس بندے دا پیو ایک ہوے تے ماں نیک ہوے وہی سنی ہوندا ہے میں بڑی وڈی گل کر بیٹھا تے اندر تو پارا بھی دے ویا ہے تے جڑے نے حالات حاضرہ تو ہٹ کے وہ چپ کر کے بیٹھے رہو تے جڑے اصلی نے تے نسلی نے وہ میرے نال پڑھیا جے رتی لال کھجورو سی او جڑی گل تو کیتی او پوری قبلہ حاجی صاحب تے عمران صاحب دوان کو اللہ دے بندے ہو شک ہے اپنے آپ تے منافق والا کردار نہ ادا کرو وہ بھی دور کھڑو کے آندے ہم آپ کے ساتھ ہیں تو نکل کے آندے اسی ادے ہیں اللہ دے بندے ہو آج تو 2 سال پہلے تو 2 کروڑ بندے اندر رہے کی ہو گیا جی تیری شادی ہو گئی تے رتی لال کھجورو سی او جڑی گل تو کیتی او پوری ضرور پوری ضرور جڑی گل جلا جلا دا بند یقین ہے بس ساڈا نبی جدوں بولدا ہے حق بولدا ہے ہتھاں جھنڈے بڑا کے میلاد دی خوشی چ پڑیا جے ہوئے جڑی گل تو کیتی او پوری
ضرور سی جڑی گل اے میں نہیں گل کرتا ابو جہل حضور سرکار نے آ کیا کیا میں اینج رات دے لمحے چ گیا جنت بھی ویکھی دوزخ بھی ویسی مسجد اقصی بھی ویکھی تو سارے آسماناں تو اگا اللہ نال ملاقات کر کے آیا تے ابو جہل ہسیا اٹ از اے ناٹ پاسبل بھائی نہیں ہو سکتا ہو سکے گل تے لب گئی ہے جی پھیلاواں نہ مڑ پورا جڑا نا نسلی لیڈر میں بھی نہ ہویا گل لبنی چاہیے بھاویں کیلیاں دی ریڑھی والی لب جائے بھاویں 21 کروڑ والی لب جائے گل انشاءاللہ لبنی چاہیے باقی سارا دین نہیں نظر آیا یہ نظر آ گیا برا بند ہو گئے قوم تنگ ہو گئی اور جس قوم نو مصطفیٰ کی عزت تے حملہ کرے تنگی نہ ہوئے انہاں دا راہ بند ہوئے یا نہ ہوئے کوئی فرق نہیں پاؤندا امتی ہوندے حضور دی گستاخی تے وٹی جاوے حضور دی عزت دے بلال وانگو سینہ تاڑ کے کھڑا ہو جاوے او کاڑا آ سکے با حضور دی عزت تے حملہ ہو جائے تو آ کے میری دکان کو بڑے ہٹ گئے میں پٹھے ہل جانا ہے تے ایڈے تھتے مسلمان دی لوڑ کیڑی ہے ساڈی دین نو کوئی نہیں لوڑ متے کدیں سی یہ ٹل دے بوی بس ساڈی دین نو لوڑ ہے سن دین دی لوڑ ہے بلال دین نہیں بنایا دین بلال بنایا ہے میرے علی دین نہیں بنایا میرے علی نو دین بنائے علی حجویری دین نہیں بنایا علی حجویری دین نہ لگا تے تاں داتا بنے حسین پاک دی بڑی عظمت جنہاں نو گودی وچ جھولی وچ ٹیکسالی سند لب گئی ان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ کمال دا مرتبہ ہے لیکن جو سواد یزید دے خلاف لڑ کے آئے ہیں پہلو نہیں آیا زیادہ لوگ انہیں سے گل تو ہی جان دینے کون ہے میں حسینی ہاں وجہ او لاجپال حسین یزید دے خلاف کھڑے ہو گئے ہے ان دا مطلب ہے انہا سواد حلوے چ نہیں ہوندا جنہ سواد حضور دی عزت تے مر جان چ لبدا ہے ابو جہل نوں یہ گل لب گئی انشاءاللہ میڈیا والے گل لب جاوے تے ساڈی قوم دے سامنے قرآن پڑھدے رہو نہیں منگے اگو دلیل پہ دسن جیو تے دھیان جاندے پے ہسن والی گلاں نے کرو والی گلاں جداڈا مولویاں دا رولا کمال ہے ساڈا کوئی وکھرا نبی جی تسا کلمہ نہیں حضور دا پڑھیا سان دس چڑو اسی جنازہ تو تھڑکا جائے گی تہاڈا تے ساڈا نبی ساج ہے کہ وکھرا وکھرا ہے نہیں جنہاں شک کے چوک کر کے بولو دوجے دب کے بولو جنہاں پاک ہے تہاڈا تے ساڈا نبی تہاڈا تے ساڈا نبی تہاڈا تے ساڈا نبی تسی مڑ پرچے تو کو ڈر دے اوے میرا سونا اس تو وڈا عمل کیڑا ہے مر بخار نال بھی جانے مر ایکسیڈنٹ نال بھی جانے مر اٹیک نال بھی جانے لیکن کائنات ایک سواد آ گئے تے لوگ آندے رہن اوے بندہ گناہگار ضرور آ لیکن غدار لا مریا حضور دی عزت تے جیڑا حضور دی عزت تے مر جائے اعلان ہوے نہ ہوے بندہ 60 لاکھ جنازے چاہ جاتا ہے غازی ملک ممتاز قادری دے جنازے 60 لاکھ تے ساڈی قوم فوت کی بعد چوندی ہے پہلو ایم این اے نو فون کردے پے ابا جی فوت ہو گئے جنازے چانا تے ختم تے مولوی صاحب دھیان نال پڑھیا جنا کہ کیوں ساڈے ابا جی دے جنازے نال ایم این اے میں کہ اگے بخشینا اس نہ ہون نہیں ہوندا بجے وضو نہیں کیتا قدر اون پیا دیندے کدائیں تے حضور دے دین والےاں نوں چا قدر دیو تے گل کرو اے استاد جی میں جی ساڈے جڑے والد صاحب ہے نا انہاں دے جنازے دی پہلی صف وچ نا ساڈے پنڈ دا پکا نمازی کھڑا یا تے میں نہیں شک کہ انشاءاللہ بخشی جاوے پیران بھول جان گے مولویاں بھول جان گے تے
نمونے دا نمونہ کوئی جگل جان دی آ جائے اٹھ کے کھلو جان گے پولیس والا کھچ دی کھچ ہوے اٹھ کے کھلو جان گے لوگوں نے دسن گے میرا اس کے ساتھ یارانہ ہے بندیاں نوں پتہ لگ جائے بندے وڈے وڈے بیلی نے اوے مان انہاں تے نہیں کریدا مان بلال وانگو حضور تے کریدا تے کافراں نہ دے او ساڈا ایڈا وڈا بیلی ہے جڑا نبیاں دا وی امام ہے کیڑے رشتے بس حضور نال لگ گئی تے ہر شے وچ آ گئی ہر شے وچ آ گئی دودھ جدو پی لویے نا لسی بھی وچ مکھن بھی وچ گھیو بھی وچ دہی بھی وچ او جڑا نا پون ہر شے وچ ہوندی ہے منے منے کر کے پین دی کیڑی لوڑ ہے کٹھا دودھ ہی نہ پی جائیے لوکاں دے زمانے تے دلدار بتیرے نے لوگاں دے زمانے تے دلدار بتیرے نے سرکار دی سو سانو سرکار بتیرے نے سرکار دی سو سانو سرکار بتیرے لے سرکار دی سو سانو ابو جہل میں پتہ لگ گیا گل ویک پوائنٹ لب گئی انج تے بندہ جا ہی کوئی نہیں سکتا شہر جانا ہوگا نا ادھا گھنٹہ لگ جائے کہ 15 منٹ پولیس والے سرانیاں والے کول پھڑ لیندے نے دسی دا بھی ہے پرانے شہر دا مور بھی آندے نے شناختی کارڈ وکھا اوتے کدی قوم بولی میرا ٹائم پہ ضائع ہوندا ہے ختم تے نال دن پیا کرو دوجا مولوی شروع ہو گیا مولوی تسی انج دے کدی مولوی سی کوئی بندہ ہاتھ کھڑا کر کے کہ جس بندے آکھیا ہوئے اوے کنجر دیا پترا تو رشوت لینا چنڈا نال نہ کھڑو گیا کدی کسی پٹواری نہ کہے او دلیا تو رشوت خور ہے کسی وابٹا نہ رکھا تو بڑا بغیرت ہے میٹراں دیاں ریڑیاں پیسہ کر کے قوم کو پیسہ لینا وہ تو 500 لے کے جتوں دے وکیل تے جج 500 نال اچھے تے برے دا فیصلہ کر دین حاکم دا تے اللہ آوے گے کدی تو آکھے نہ وہ تیری نہیں ہے گل غازی ذوق نہ کو سبحان اللہ نہ رشتے ضروری میں نہ یار ضروری میں نہ رشتے ضروری لا رشتے ضروری میں لا یار ضروری میں بخشش لئی سرکار ضروری لے دن حشر تے بخشش لئی سرکار ضروری لے لا رشتے ضروری لے لا یار ضروری لا رشتے ضروری لا یار ضروری لیکن حشر سے بخشش لئی سرکار ضروری نعرہ رسالت نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی لا دن نہ مہینے تے نہ سال تے مکڑی گل حشر نو آمنا تیرے نال تے مکڑی گل حشر نو آمنا تیرے نال تے مکڑی لا رشتے ضروری میں لا یار ضروری رشتے ضروری لا یار ضروری دن حشر نو بخشش لئی سرکار ضروری
دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے. ابو جال اسے گل کر دیتی ایڈا بڑا پوائنٹ لب گیا. اینے چ کیڑا بندہ مسجد اقصی جاوے 4-4 5 مہینے لگ جائے تیز اٹھا تے انہیں آ کے صدیق اکبر دا بوہا کھڑکایا. انہیں آخیا جناب ایک مکے چ بندہ ہے تو آندا ہے بر رات دے ایک لمحے چ میں اقصی گیا, اقصی تو پہلے دوسرے 7 آسمان جنت دوزخ پھر لا مکان دیاں بلندیاں تے اللہ نال ملاقات کر کے آیا. اے مان لو یہ گل. حضرت صدیق اکبر نے فرمایا دس تے صحیح یہ گل کیتی کون ہے؟ انہیں آخیا جی یہ گل تہاڈا نبی کردا ہے. تے صدیق اکبر نے فرمایا جی او کردے نے او جا بھی سکدے نے او آ بھی سکدے نے. ابو جہل آندا آپ دے نبی گل کیتی ہے تے صدیق اکبر نے فرمایا اوے جیڑی گل تو کیتی او پوری ضرور سی جڑی گل. میرے نبی دا یار آندا ہے رأیت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم بعینین آتین کان نورا کلہ بل نور من نور اللہ. میرا نبی نور ہے بلکہ اللہ دے نور چو نور ہے. من راو بدین آبہو جیڑا ایک واری ویندا ہے پھر ویندا ہی رہ جاندا ہے. جیڑا ایک واری حضور نو ویندا ہے نا مڑو نو بیگانیاں دی اے خود کفار. حبیب یمنی او جس چن تڑوایا سی نا حضور کولوں او ڈیرے دار بن کے آیا سی نا او تے مکے. میری گفتگو دی آخری گل تے ابو جہل آکھیا بھائی ایتھے رہو پھردا ٹردا رہو ایس ملے جا اس ملے جا. ایس ملے نہیں جانا. اس آکھیا جی او کیوں میں پھرن آیا تے بان نہیں آیا. تے ابو جہل آکھیا یار اودے مسلماناں دا نبی ہے جیڑا میں آندا ہے میں اللہ دا رسول ہاں تے جیڑا اونوں ویندا ہے مڑ اوندا ہی ہو کے رہ جاندا ہے. اس آخیا کمڑیا تو مینوں دے خلاف سدیا ہے تے ڈیرے ایویں نہیں بجدے. بندہ اوتھے گل سنے ادلے دی ایتھے آ کے ادلے دی سنے تے ڈیرے دار تو ڈیرے نہیں بجدے. ڈیرے دار فیصلے ادو کرتے نے دوویں فریق آ جان تے منہاں تے بہ کے گلاں سنین تے تاں سواد آوندا ہے. اس آخیا لگا جا سن پک کے تو کوئی نہیں آنا تین پہلوں مت پہ دینے تو کوئی نہیں ایڈا وڈا ڈیرے دار اتنے عمر ورگے گئے نے تے پیچھا کوئی نہیں آئے. تو تے یمن چوں آیا سجنا. اس آخیا نہیں میں پکا تھتا بندہ کچھ بھی نہیں ہوندا میں سوال ہی انج تے کرنے نے تو نہیں تین نہیں پتا. حضور دی بارگاہ چ اس آخیا جناب میں ایک سوال کرنا ہے آ چن عرشاں دا ترٹے تے مڑ جڑے. میرے نبی نے اشارہ فرمایا چن ٹوٹیا تے پھر جڑیا. حضور نے فرمایا دوجی گل تو دسنا ہے کہ یا میں دساں؟ کوئی نہیں سمجھ آئی. اس دو سوال کرنے ہیں پہلا تو اس کی تباہ چند تروڑو تے دوجا حضور نے فرمایا تو دسنا ہے کہ میں دساں. ہو سکیا جناب اس تو بڑی کمال دی گل کیڑی ہے؟ آپ سرکار نے فرمایا تیری ایک صاحبزادی ہے جیڑی معذور ہے بیمار ہے تے گھر جا کے پتہ کر لے ہتھاں تو بھی ٹھیک ہے لتاں تو بھی ٹھیک ہے. حضور سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ چوں نکلیا وے ابو جہل آندا ہے دس کی بنے ہے؟ آندا ہے سجنا اجے بھی مقدران ہے. حضور سرکار دے نال لگ جا کول رہ کے تسا لگاوت نے. او ابو جہل آندا ہے یار کیویں دیاں گلاں کرنے چن ترا کے صرف من گیا وے. میرے نبی سرکار دے کولوں آ کے آندا ہے حضور نے فرمایا تیری دھی ٹھیک ہو گئی ہے. تے ابو جہل حبیب یمنی ناند ہے جے انہاں آکھیا ہونا پھر ہو گئی ہونی ہے. من راو بدین آبہو جیڑا حضور نو ویندا ہے تے مڑ حضور دئی ہو جاندا ہے تے جیڑا حضور دا ہو جائے ایک جیڑا ویندا ہے حضور دا ہو جاندا ہے تے جیڑا حضور دا ہو جاوے اوندا مڑ حضور تو منے دل لگدا. اجازت ہوے تے گل سنا لواں مڑ ہاتھ چاہ کے آکھو کہ سبحان اللہ زندہ باد. آندے آئے اگے جان کے نہ آندے. حضور سرکار خطبہ دیندے آئے ستون اکی نال کھجور دے تنے نال
ایک مائی آئی تو اس آگیا جی میرا پتر درخانہ دا کام کرتا ہے سونا جا ممبر نہ بنا دے وہاں. حضور نے فرمایا بنا دیو. ممبر آ گیا. حضور سرکار ممبر تے تشریف فرما ہوئے تے حضرت حضور دے صحابہ فرماؤندے نے انج رون دی آواز ہوئے جویں اٹھنی تو اوندا بچہ جدا ہو جاوے تے انج رون دی آواز آئی تے رون والا کوئی نہیں نظر آوندا. حضور اپنے ممبر تو اترے تے اس تنے تے ہاتھ رکھیا فرمایا سجنا خیر تے ہے روندا کیوں ہے؟ عرض کردا ہے سونیا تواڈے تو منے دل لگدا او تنا بے جان شے وے پیار نہ پیا کر دے حضور تو بنے نہیں رہندا تے حضور نے ہاتھ رکھیا ہے سجنا جنت وچ میرا نال جاویں گا یا تینوں سبد کر دیواں تے عرض کردا سونیا سابے ہون دی کوئی لوڑ نہیں قیامت والے دے اپنے نال لئی جانا. دیوانہ ہی وہی ہوندا ہے جیڑا دین تو منے دین تو منے اسلام تو منے تے ساڈا صرف نبی نور نہیں اللہ بھی نور ہے. اللہ نور السماوات والارض تے قرآن بھی نور ہے. وانزلنا الیکم نورا مبینا دین بھی نور ہے. یریدون لیطفئوا نور اللہ بیافواہم نبی بھی نور ہے جنہ دا خدا بھی نور دین بھی نور قرآن بھی نور نبی بھی نور. اس قوم نو ہنیرے وچ ٹکرا مارن دی لوڑ کوئی نہیں جیڑی شے نال بھی لگ دے اللہ ایتھے دا بھی نور عطا فرماوے گا اللہ اوتھے دا بھی نور عطا فرماوے گا. ساڈے پیار دا معیار ہے جیڑے نعرے لاؤنے آنا با غلامی رسول میں موت بھی قبول ہے تے لائی ہوئی ایسا 100 والی ڈڑی بھی کوئی نہیں گھراں تے جیڑا حضور دے نام دا جھنڈا نہیں لائے پیندا کوئی نہیں سمجھ آئی. اونج مطلق گل کروں میں تنقید نہیں پیا کردا اس تنقید میں کدی کیتی ہی نہیں اصلاح والی تنقید کدی نہیں کیتی. ایک بندے دا جو پچھو جگہ پاٹا ہے تو ان بندہ کہ جگہ تیرا پاٹا ہے کوئی تنقید ہے اندر تو بلا پیا کرنا. تنقید نہیں میں کرتا. کنے کنے پوسٹر لائے نے اے کتیاں بلیاں دے کنے کنے پوسٹر لائے نے 100 نہیں 1000 نہیں اسی حضور دے دین دا لائے لیندے رواں گے دلیاں تے بغیرتا دا نہیں لایا وہ جنہ دا تسا لائے او تواڈا مبارک جنہ دا اسا لایا ہے آبینا دا ہزاراں تے پوسٹر لائے نے کروڑاں تے پوسٹر لائے نے. ایک واری تے حضور دا جھنڈا لا کے تے 100 دی لڑی لا کے آگ تیڑی دا ہم ملا دی ہیں جان دینے والا نعرہ کتے